جاگن دا ثبوت دیو۔ اساں کداں ہن تہاڈے لائق دے رہے آں، تول ہور کھڈاونے جھل گئے۔ بڑی مہربانی، بڑی مہربانی، بڑی مہربانی، بڑی مہربانی، بڑی مہربانی جی، بڑی مہربانی، بڑی مہربانی۔ اساں کداں ہن تہاڈے لائق دے رہے آں، تہانوں ہور کھڈاونے جھل گئے۔ اوئے تساں ڈھنگر دھریک کے کے کرنے، سکھ جدن تہاڈے پھل گئے۔ تے اللہ دی قسم ہے، ساڈا خالص تیل وی کم نہ آیا، او تہاڈے سکے پانی بل گئے۔ افسوس حیا توں دا کڈھ کیتی ہوئے، جداں پیار جوانی او ڈھل گئے۔ بڑی مہربانی، بڑی مہربانی، بڑی مہربانی۔ سلامت رہو بیٹا، سلامت رہو۔ بڑی مہربانی، بڑی مہربانی بھائی محمد ریاض صاحب، جناب میکڑ صاحب، بہت شکریہ، سلامت رہو جی۔ توجہ ہے نا؟ ساڈے پیار پچھیتیاں فصلاں ہن، کدی اجڑ گیا، کدی پھل لگ گئے۔ ساڈے پیار پچھیتیاں فصلاں ہن، کدی اجڑ گیا، کدی پھل لگ گئے۔ اسے کئی دیو شوق دا کھیڈ لیا، جیہڑے شاہ دے دل نوں ول لگ گئے۔ تے اللہ دی قسم ہے، ارمان توں نکلیاں ہنجواں نوں کدی لوڑ پے گئی، کدی ٹھل لگ گئے۔ روح جدن حیات اداس ہویا، جھٹ اپنے آپ دے گل لگ گئے۔ بڑی مہربانی، بڑی مہربانی، بڑی مہربانی۔ سلامت رہو جی۔ مہربانی رضا بیٹا، مہربانی، بہت شکریہ جی، تہاڈیاں محبتاں، اللہ پاک تہانوں سلامت رکھے۔ اکھیں آون پلن پیار تہاتھوں، مجبور نوں نہ کریائے نہیں۔ ہائے۔ بڑی مہربانی، بڑی مہربانی، بہت مہربانی، بڑی مہربانی، بڑی مہربانی۔ اکھیں آون پلن پیار تہاتھوں، مجبور نوں نہ کریائے نہیں۔ ہوندی دیر سویر مسافری وچ، دروازہ بند رکھیائے نہیں۔ مرضی آلیو، ساڈے کول الفاظ ہی ہوندے۔ اکھیں آون پلن پیار تہاتھوں، مجبور نوں نہ کریائے نہیں۔ اوئے ہوندی دیر سویر مسافری وچ، دروازہ بند رکھیائے نہیں۔ تے او آہدا، میری زندگی، میری موت حیات دا مسئلہ ہے۔ او لجپالو، بھل ونجیائے نہیں۔ او میں جو کشتیاں ساڑ کے وگیا، اللہ پچھاں ہٹن دا میں نہ آکھیائے نہیں۔ بڑی مہربانی، بڑی مہربانی، بڑی مہربانی، بڑی مہربانی۔ اللہ تعالیٰ تہانوں سلامت رکھے۔ بہت مہربانی۔ تصفیہ طلب مسائل دا، جیہڑا حل کڈھ لے، اوہنوں مرد آہدے۔ تصفیہ طلب مسائل دا۔ یار میرے کول بندے بیٹھے نہیں بولیندے، تے او بولیندے بیٹھے، یار حد نہیں کس نال۔ تہانوں سنیندا نہیں پیا؟ جیویں او ڈیوے they what والا تے حساب نہیں، پتہ لیا لے رہا ہے کس نال۔ بڑی مہربانی۔ تصفیہ طلب مسائل دا جیہڑا حل کڈھ لے، پنچھی صاحب، تصفیہ طلب مسائل دا جیہڑا حل کڈھ لے، اوہنوں مرد آہدن۔ جیہڑا الجھی گل نوں گل لا کے وچوں گل کڈھ لے، اوہنوں مرد آہدن۔ تصفیہ طلب مسائل دا جیہڑا حل کڈھ لے، اوہنوں مرد آہدن۔ جیہڑا الجھی گل نوں گل لا کے وچوں گل کڈھ لے، اوہنوں مرد آہدن۔ تے دکھاں نال حیات ولی کے وت وی جیہڑا ول کڈھ لے، اوہنوں مرد آہدن۔ او ایڑی رگڑے پتھر تے زم زم دی، وچوں چھل کڈھ لے، اوہنوں مرد آہدن۔ بڑی مہربانی جناب، بہت مہربانی۔ سلامت رہو۔ جداں لگدے سٹن تاں کملے لوگ ہن، جیہڑے آہدن ہوندا کجھ نہیں۔ جداں لگدے سٹن تاں کملے لوگ ہن، جیہڑے آہدن ہوندا کجھ نہیں۔ اوئے اس ویلے مرضاں اندر دیاں کوئی بشر جو سگدا بجھ نہیں۔ تے اللہ دی قسم ہے، جیندا ذال حیات نہ ہویا ہووے، ہوندی اس نوں کائی سوجھ بوجھ نہیں۔ پتہ اسے نوں لگدا ای لڑدیاں واری، جیندے ہتھ کائی آندی پجھ نہیں۔ بڑی مہربانی، بڑی مہربانی، سلامت رہو جی۔ اللہ پاک تہانوں سلامت رکھے۔ بندے سر چڑھ ویندن شروع لا توں، انہاں دا ہتھ نہ روک کے رکھیے۔ دیال، دیال بیٹا۔ ٹھیک ہے بیٹا، تھا کدے اکٹھے کر۔ یار، ایتھے شعر آئی، کدے گیا؟ نہیں، نہیں، شعر بڑا ڈبہ بند شعر ہے۔ ہاں، اپلائیڈ فار۔ بھائی ریاض، بھائی ریاض۔ توجہ ہے نا مارکا، ڈبہ پیک۔ جی، جی ہاں۔ جیندے بخت حیات سیانے ہوون، سارے جڑدے لوڈ انہاں نوں۔ بڑی مہربانی۔ جیندے بخت حیات سیانے ہوون۔ انہاں دی فرمائش ہے، میرا اک بڑا مشہور شعر ہے بھئی، کئی مومل قسم دے سنگ ہوندن، جنہاں دا حال شال کوئی نہیں ہوندا۔ لفظ مومل ہوندا، اوہدا معنی کوئی نہیں ہوندا۔ انجے انسان دی زندگی دے وچ کوئی تعلق ہوندے ہن، جیہڑے مومل شکل دے ہوندے ہن، نہ انہاں دا فائدہ، نہ نقصان، نہ وادھا، نہ گھاٹا، نہ کسے کھاتے دے، نہ کسے گیڑ شمار۔ کئی مومل قسم دے سنگ ہوندے، توجہ بھائی، جیندا حال شال کوئی نہیں ہوندا۔ آ جیویں خود رو بوٹے نسر کھلوندے ہن، اتے پھل شال کوئی نہیں ہوندا۔ تے ہوندے دعویدار حیات مسیح دے، پر دکھی ول شل کوئی نہیں ہوندا۔ اچے کالیاں آر ضرور ہوندے، پر تلے تل شل۔ بڑی، بڑی مہربانی۔ یار، تاڑی تھوڑی آئی ہے، مہربانی۔ بڑی مہربانی، بڑی مہربانی، بڑی مہربانی۔ جی، میں تھوڑا جیہا۔ اساں کیہا دس، ہک جال حیات بچائی ودا ہے، دس تیتھے لائی، تیرے شہر تے پرانے بہہ جا، جلدی کریں۔ میں ایہدا جواب میں تہانوں سناونا۔ جس ویلے او ایہہ گل کیتی نا، تو جیہڑا پہلے بندہ کھلا ہئی، او تاں نکل گیا۔ اس آکھیا، دوویں اکٹھے ہو گئے۔ اس اپنے بیلی دا بازو نپیا، بازو نپ کے اس آکھیا، بہہ جا ایتھے۔ او زمین تے اوہنوں بہا لیا، زمین تے بہا کے اس نوں آہدا ہے، اورا کڈھے نا۔ او ہن ویکھے بھئی ایہہ کی آہدا ہے۔ اس انج اشارہ کیتا وکے۔ اس آکھیا، اورا کڈھے نا دل، میں وی دل کڈھنا کیہڑا ویلے سڑیا ہویا۔ مرضی آلیو یار، کے کراں ہن کسے۔ جی ہاں، جی ہاں۔ بڑی مہربانی، بڑی مہربانی۔ اوہنوں آہدا، اورا کڈھے نا دل، میں وی دل کڈھنا کیہڑا ویلے سڑیا ہویا۔ او کیہڑا سکھ دے نال دھڑکدا ہے، کیہڑا سیخ تے چڑھیا ہویا۔ تے تینوں کدی یاد ہے، کدی کدی آہدا ہے، او توئے ہاں کیوں پھڑیا ہویا۔ اوئے اوہنوں کدڑ حیات آرام آندا ہے، ہووے بیلی جیندا لڑیا ہویا۔ جی، مہربانی، مہربانی۔ مہربانی جی، مہربانی، مہربانی جناب، مہربانی۔ اللہ تعالیٰ تہانوں سلامت رکھے۔ ساڈا مشاعرہ ہو گیا۔ جی، جی۔ کتھوں وائی وائیاں پٹیاں نہیں یار۔ ایہدا یار میں مڈھ نہیں یاد آ رہیا۔ جی ہاں۔ میں آکھے بیٹے دی فرمائش ہے، وڈے بخت آلیا ساویا ککرا، تیرے کدے گئے لٹکے چھاؤں دے۔ او تیرے ٹھڈڑے سائے دی لو لے کے آ، بلدیال ملک کداؤں دے۔ تے اوہدا تینوں آہدا کہیں نوں آ باڑا، رخ پھر گئے جدڑ خزاؤں دے۔ جدے وقت حیات نبھاؤ ہووے، آئے سجن سجن اداؤں دے۔ جی، جی۔ چلو جی، آخری دو شعر جی، میں ہن تھک گیا، یقین کرو۔ ہک بندہ بڑا وسدا ہا، اللہ ہر نوں وسدیا رکھے۔ قدرت دی طرفوں اس تے زوال آ گیا۔ قدرت دی طرفوں اس تے زوال آ گیا۔ بھائی ریاض، اللہ تعالیٰ سب نوں وسدا رکھے۔ او وسدے وقت وچ اس دے بڑے بیلی ہن، جس لے زوال آیا تاں ہولی ہولی بیلی چھوڑن لگ گئے۔ ہک دیہاڑے اپنے ہتھ آلی گھڑی توں ٹائم ویکھن لگا تے او وی رکی کھلی۔ روندا روندا زمین تے بہہ گیا تے گھڑی نوں مخاطب ہو کے آہدا ہے، نہ اے چلدیاں تھکدی، او سر گئی گھڑیے، تینوں یکدم کے ہو گیا؟ بڑی مہربانی۔ نہ اے چلدیاں تھکدی، او سر گئی گھڑیے، تینوں یکدم کے ہو گیا؟ توں وی ٹائم توں تھڑکن لگ پئی ایں، دیو ذری کو نیواں تھیا۔ تے اوہنوں آہدا ہے، تیرے شاید حیات نصیب دی سوئی دا کوئی پرزہ سیٹ نہیں رہیا، توں چلدی ہوویا قسم خدا دی، ساڈے لگدیاں رسنا کیا۔ جیہڑے ایہہ گل کیتی سی نا، تاں گھڑی نوں وسدا ویلا یاد دیویندا ہے۔ او آہدا ہے، توں چلدی ہائیں تاں ہر کوئی چلدا ساڈے مگروں جتیاں چا کے۔ توں چلدی ہائیں تاں ہر کوئی چلدا ساڈے مگروں جتیاں چا کے۔ کسے سجن دی جرات وی ناہی ہوندی لنگھ ونجنا موڑ ولا کے۔ تے روسے بنن حیات تاں لہہ ونجنا اوئے انہاں میلیاں نال ملا کے۔ او تینوں جدن زوال دی زنگ لگی ہے، کوئی سجن نوں ملدا آ کے۔ زمانہ بڑے شوق سے سن رہا تھا۔ بس بھائی شبیر کے۔ زندگانی دے بھائی بیٹے دی فرمائش ہے، کسے موڑ تے آ کے جداں بخت دے رنگ بدلیندن۔ سدا وقت کسے دے اتے ہکو جیہا نہیں۔